قبول فرما. پانیان سادات جان دا پر خلوص اہتمام بارواں بادشاہ اپنی بارگاہ وچ قبول فرما. اور تھوڑا دعائے وارث زمانہ تب کہنا محتاج نہ کرے. مرحومین دے اللہ پاک درجات بلند فرما. بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند فرما. ای بستی کوئی آستانے کو مالک تا قائم قائم آباد و شاد بادشاہ دے ظہور ہوئے جناب سیدہ دا ویڑا وسے تواری ساری اکھاں ویکھن. سلوات پڑھو میں ذکر پاک شروع کراں. بلائی تکلیف کرو سلوات پڑھو. سميع العليم من الشيطان اللين الرجيم بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد خس کر چاہ میری کنڈ دا لکھ عام بچی نہیں میری دیئے
میں ویسا میرے گل ویسی میں غربت تروسا وہ میری غریبی تروسی اصل دماغ جہاں روند پیا ہوئے نہ ان اکھا چاہتا پانی وہ ڈستا تھوڑا تو میری کان کا وہ نہ کرے کہ تو تھک تو نہیں پیا ہوں میرا سونے سوا گیا میرے حصے میں شام تک مجھے سلام نہیں ہے بیمار مانگ دعا
وارس نہیں جو تو حسین دی دھی ہے ورنہ میرا دل نہیں تھی دا میں تیرے پیو کو ٹڑتا رہے آدھی اڈاری تے تکلیف نہیں رہے وہاں میں نے ہک مجبوری ہے جڑا بندہ دھی رکھتا ہے حسین دی دھی دی مجبوری سن میری دھی کیڑی مجبوری آدھی جائیں لدا اخبار چر اللہ دا نبی اور کی سفید کر بیٹھا میرے ٹر دے پے نٹھاں فخر یوسف ہائے ور دادی میں روئی نہیں غالی دی اماں دی واسطے آدیاں تو مدینے روسے پیو سارا راہ روسیا دادی دادی کوشش کرے سن روس سب تو پہلے بادشاہ حسین کا گھوڑا گزرا بیمار بابا پیا اٹھی کھڑی استقبال کیتا نکے نکے ہاتھ مرتے تیرا کیا دی جتھا پیر ہوئے ستا ہی خیر ہوئے دوجے نمبر تے غازی عباس دی سواری غازی دی اما ہوئی کر کے آدھی چاچا پیا رہے نہیں آدھی تیدا پترے میرا کچھ نہیں لگ تیسرے نمبر تے امیر قاسم دا گھوڑا چاچے دی نشانی ٹری ویندی آدی اکبر نہ آوے شادی تے گھلن تم آوے چوتھے نمبر تے آن محمد گھوڑے گزارے پھپھی دے لال ٹرے ویندی آدی اکے منزل تو بیمار کو خط لکھائے کیڑا زندگی چ نہیں لٹا ہونا میرا رے کلی اکبر بھائی جی آخر تے گھوڑا عمر برین سیڑا دیے بیمار جن دے واسطے آئی بیٹھی آویں ونڈے دا پھر آئی ٹرا وے لئی اللہ گواہ مومنا اکبر نال نہیں بولی دادی دے گل مہی پئی نے سر آدی دادی سونے جوان کو آکھ اک سید زادی اے اللہ سے بیمار اے تے کو سجے دیے جوان اکبر گل سنی اکبر گھوڑے دی زیر چھوڑی فرمائیے سن گئے میں بسم اللہ کرا دھی ٹر دیے پیو ٹر دے دھی دم نپ کیا دیے تو سا تو ویلے پے ہو تو میں بیمار سیدہ در صبر دی دھی ہے صبر صبر دی تلقین فرمائیے سبائی جی سیدہ دے ہوئے رب دے حوالے دھی دکھی آجا
Funny.